جڑے ویلے موت آؤندی ہے نا بس دے کرانے اجڑ جایا کردے نے اوے موت آؤندی ہے تے سونیا ماں باپ کولوں جوان پتراں نوں کھو کے لے جاندی ہے اوے موت آؤندی ہے موت نہیں ویندی اڈا زوکڑ دے پاسیو باول پور دے رہن والے ہوئے میرے جوانوں ہوئے میرے بزرگوں اور جدوں آسمان تو موت دا پیغام آ دینا اے بس دے کرانے اجڑ جایا کر دینے اور جدو آسمان تو موت دا پیغام آ جایا کر دے اے موت نہیں ویندی اینا نکیاں نکیاں بچیاں نو جنہ دے بابا دیاں بڑیاں لوڑانے اینا دے باپ دیاں بڑیاں ضرورتانے ہائے بچے رول جان گے ہائے بچے یتیم ہو جان گے بچے تکیاں جو کے رہ جان گے ہائے کون انہوں باپ دا پیار دے گا کون انہوں باپ دیاں محبتاں دے گا موت اور معصوم بچیاں کولوں روندیاں نے تے روندیاں رہ جان اور بچے روندے نے تے روندے رہ جان موت باپ نو کھو کے لے جاندی ہے سونیا جدوں موت دا تیر چل دینا اور سونیا ماں باپ بوڑے ہو گئے نے موت نہیں امیدی اینا بڑے ماں باپ نو اجے جوان پتر دی بڑی لوڑے موت نہیں ویکھیا کر دی جوان پتران دے لک توڑ کے اینا دی گردن مروڑ کے موت لے جایا کر دی ہے ماں پیاں دا لک ٹوٹ جاندا ہے ماں باپ دیاں کمراں دوریاں ہو جاندیاں نے موت نہیں ویکھیا کر دی اجے جوان تیاں نے جوان بچیاں نے ہائے ننو ماں دیاں لوڑا ماں ٹر جائے کرانا اجڑ جاتا ہے موت تیاں کونو ماں نو کھو کے لے جایا کر دی ہے اور جدو موت آندی ہے نا قرآن آندا ہے فرمایا کل نفس ذائقۃ الموت ہر زیروں نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے دھیان نظرہ گل سنتے جایا جے ویکھ نظرہ موت آندی ہے میں تینوں ایک جوان دی گل سناواں اے نوجوان تے کلا کلا پرائے اے کلا کلا پینا دا وین اے بڈھے ماں باپ دا کلا جوان پتر ماں باپ نے ایدہ نکاح کیتا ہے ایدی شادی کیتی ہے اے بار بجڑدار ہو گیا ہے زندگی دے ڈنگ پیا گزار دے اوڈو گل سنیاں دے سوڑے ہو زندگی دے دیاڑے پیا گزار دیاں ایسنا جناب ایک دن کروں نکلن لگا ہے محنت مزدوری واسطے جان لگیا ہے تے جناب ایدیاں نکیاں نکیاں معصوم بچیاں تے کہن لگیاں بابا اوے تیاں اپنے باپ گولوں بڑا بڑا کچھ منوا لیا کر دیا نے اپنے باپ گولوں بڑا بڑا کچھ منگوا لیا کر دیا نے اوے ایک باپ ہی تے ہوندے جدے کولوں تیاں نے ضد کر کے چیزاں لے لینیاں ہوندیاں نے اوے ایک باپ ہی تے ہوندے اور جدے کولوں تیاں منگ لیندیاں نے بلا جھجک منگ لیا کر دیا نے ادھر جناب اے باپ تے جان لگا تے تیاں دیاں نے بابا شام کو آؤ گے میرے لیے یہ لے آنا بابا میرے لیے فلان لے آنا میرے لیے ایک تیاں دیئے بابا میں تو پیزا کھاؤں گی میرے لیے پیزا لے کے آنا کسی نے کوئی فرمائش کیتی ہے کسی نے کوئی فرمائش کیتی ہے تے نکے نکے بچے نکیاں نکیاں بچیاں فرمائشاں کر دیتیاں نے تے بیوی کہن لگی کرماں والیا جدوں آئے گا میرے لئی بھی آندیاں کوئی شے لے آویں میں بھی تیرا انتظار کراں گی میں بھی تیرا انتظار کراں گی میں تیریاں اجے نکلن لگ گئے تے بڈھی ماں کمر چکی ہے تے پتر نو ویک ویک کی زندگی بے گزار دیئے چار بائٹے بیٹھی ہے کہن لگی وے بچیا وے میریاں دوائیاں دیاں پھڑی لے آئی ماں دا بھی کوئی ماں دی بھی کوئی چیز لے کے آویں اچھا امی جان میں لے کے آوانگا تے اے نکل گیا ہے ہسدا کرانا ہے وسدا کرانا ہے کار چے بڑیاں رونقاں تے باہراں لگیاں ہویاں نے تے ادھر جناب نکلی ہے محنتاں کردا ہے مزدوریاں کردا ہے
مستری پونا کر دے کام کر دیاں اینج جناب چوتھی بلڈنگ تو ڈگ گئے تے جناب نیچے گریا کے تے جناب والا لوگاں نے اٹھا کے ہسپتال تے پہنچایا اڈے ایمبولینس ہسپتال نہیں پہنچی تے آسمان تو موت دا پیغام آ گیا ہے آسمان تو اللہ رب العزت کی طرفوں صدا آ گیا ہے اور بلاوا آ گیا ہے تے بس دا گھرانا اجڑ گیا ہے اور جس جوان تو ماں نے امیداں لگائیاں سن اور امیداں وچ رہ گئیاں اور جس جوان تو اور جس باپ تو نکیاں بچیاں نے امیداں لگائیاں سن امیداں ٹوٹ گئیاں اور جس باپ تو نکے معصوم بچیاں نے ہرساں لگائیاں سن اور ہرساں ٹوٹ گئیاں اور امیداں وچ رہ گئیاں اور عورت جڑی راواں پئی تکدی سی میرا خامد آئے گا شام نو میرے واسطے کوئی چیز لے کے آئے گا اور اودیاں ہرساں ٹوٹ گئیاں انتظار مک گئے نے ادھر اچانک رولا پہ گیا محلے دے اندر تے لوکاں نے دروازہ گھڑگھڑایا لوگاں نے دسیا تہاڈا فلاں بندہ فوت ہو گیا ہے اینج چھا ہونا کیا ہونے تے ہسدا گیا ہے ہونے تے جناب ہونے کرو گیا ہے بالکل ٹھیک ٹھاک تانوں بھلیکا پیا لگدا ہے جے نہیں ہو سکدا ادھر بڈھی ماں نستی دروازے چ آ گئی ہے اور سا کیا جاؤ میں نکل جاؤ کیویں ہو سکدا ہے میرا پتر تے مینوں کہہ کے گیا ہے اماں میں تیریاں دعائیاں لے آواں گا اماں میں تیرا فلاں چیز لے کے آواں گا میرا پتر نہیں ہونا کوئی اور ہونا تانوں بھلیکا پہ لگدا ہے تے جانے کدے انج دے بھلیکے سچ ہو جایا کردے نے اور جدوں بلاوا آ جاندا ہے اور جدوں صدا آ جاندا ہے تے بھلیکے سچ ہو جایا کردے نے ادھر جے تھوڑا جا ٹائم لنگیا ہے لوکاں نے چار پائی چکی تے لیا اس بڈھی ماں دے ویڑے چ رکھی ہے لوکاں نے آکھیا لے ماں اج تیرا جوان پتر اس جگ تو ٹر گیا ہے آج تیرا جوان پتر اس کائنات تو رخصت ہو گیا ہے کل نفس ذائقۃ الموت موت دا بلاوا آ گیا ہے رحمان دی طرفوں صدا آ گیا ہے اللہ رب العزت دی طرفوں بلاوا آ گیا ہے تے تیرا جوان پتر ٹر گیا ہے تے ادھر چار پئی ویڑے چ آ پئی ہے اور تیاں روندیاں نے پیاں بابا آپ تو کہہ کے گئے تھے میں آؤں گا فلاں لے کے آؤں گا بابا ہمیں کچھ نہیں چاہیے بابا ہم سے بات تو کرو نا بابا ہم تنگ نہیں کریں گی بابا ہم کچھ نہیں مانگیں گی ہمارے ساتھ بات تو کرو نا ہم سے بولو تو صحیح نا بابا بولتے کیوں نہیں بابا کون سی غلطی ہو گئی ہم سے بات تو کرو نا اور نتیاں نو کون دسے تو آڈا باپ آج ہمیز لئی چوپ کر گیا ہے آج ہمیز لئی خاموش ہو گئی ہے ادھر بیوی حواس کو بیٹھی ہے اور ساکیا وے کرما والیا بے اڈے تے نکے معصوم بچے سن کدے سر تے مینوں چھڈ کے ڈلا گیا ہے انہیں بے وفائیاں کر گیا ہے والا کوئی عمر سی اڈے تے ڈنگ کیڑے گزارے سن میں تے تیریاں راواں پئی تکدی ساں میں تے تیرا انتظار پئی کرتی ساں تو کتے چلا گیا ہے تو موت دا بلاوا آیا ہے قبول کر کے تے چلا گیا ہے ادھر جڑاپے والا آواز کھو بیٹھی ہے ادھر ماں آئی ہے تے ماں نے آکھیا وے لوگو پراں ہو جاؤ مینوں پتر نو رج ویکھ لین دیو میرا پتر ٹر گیا جوان اس جگ تو رخصت ہو گیا ہے ماں کا ہوئی ہے چیخ نکلی ماں دی ماں نے اپنے منہ تے ہاتھ رکھ لیا
گیا تے اپنے پتر دی پیشانی تے بوزا دیتا تے کہنے لگی وے بچیا اکو ایک زید تے میں مانگ کے رحمان کو ترلے کر لیا تھی وہ بھی اللہ نے واپس بلا لیا ہے ہائے امیداں ٹوٹ گئیاں نے اور جدوں چابی عمر دی مک جانی اور کڑی چل دی رک جانی اور تیرے کم زارے وچ رہ جانے اور تیرے کوٹ امیداں تے جان اور نبزارین حکیماں ہاتھ پڑیاں گولی موت والی سینے ٹھوک جانی اور ماں روندی ہے تے روندی رہ جائے اور بیوی روندی ہے تے روندی رہ جائے اور بچے بابا پاپا کر دینے تے کر دے رہ جان اور موت کھو کے تے لے جایا کر دیے اس واسطے اپنی موت نہ بلایا کر اپنی موت نو یاد رکھیا کر اور کسے ٹائم بھی آ سکتی ہے اور کسے ٹائم بھی بلاوا آ سکتا ہے اور کسے ٹائم بھی صدا آ سکتا ہے ادھر جنازے دا ٹائم ہویا لوگ چار پائی اٹھان لگے نے ادھر غسل دیتا گیا ہے لوگ چار پائی چکن لگے تے کسے نے آکھیا نی معصوم بچیو آؤ نا آج رج کے اپنے باپ دا چہرہ ویکھ لو آج تے بعد تانوں تواڈے باپا دا چہرہ نظر نہیں آئے گا آج تے بعد تانوں تواڈے باپا دا چہرہ نظر نہیں ہونا رج کے ویکھ لو اور لوگوں کوہرام مچ گیا ہے چند گھنٹے پہلا کرانا وسدا سی پیا ہسدا سی پیا ہن جناب اوتھے غماں نے ڈیرے پا لے نے اوتھے جناب والا اندیر مچ گیا اور جدوں موت اور جدوں تقدیراں دے چارے چل دینے تے سبدا جاندا ہے واسطے کرانے اجڑ جایا کر دینے غور کرنا ذرا قرآن آندا ہے فرمایا یا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ انج دی زندگی گزار کے موت ویلے انج دیاں آوازاں ہوندیاں نے دھیان کرنا ذرا غور کر دے جانا کتے قرآن آندا ہے فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون کتے قرآن آندا ہے فرمایا کل من علیہا فان غور کرنا کتے قرآن آندا ہے فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم ثم لترون عین الیقین ثم لتسألن یومئذ عن النعیم اور غور کریا کر اپنی قبر نو یاد کریا کر اپنی موت نو یاد رکھیا کر دھیان کرنا ذرا غور کرنا میں ذرا گل نو اگے چلاواں او اج تیاریاں کرنا ہے اور پتر دا نکاح وڈے تے تیاری کرنا ہے اور سونیا بیٹی دا نکاح وڈے تے پہلے تو تیاریاں کرنا اور میرے جوانوں تے پیارے بھائیوں اور تیرا ٹیسٹ ہووے تے تیاریاں پہلا اور تیرا امتحان ہووے تے تیاریاں پہلا اور تیرا انٹرویو ہووے تے تیاریاں پہلا اور ہر کام دی تیاری پہلے تو کرنا ہے اور موت دیاں تیاریاں کیوں نہیں کردا اور قبر دیاں تیاریاں کیوں نہیں پہلے تو کردا اور اجر دیاں تیاریاں اور کیوں نہیں پہلے تو کردا آنا میں تینوں نبی پاک دی حدیث سناواں حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا حضرت ابو ہریرہ بیان کر دینے فرمان دینے نبی پاک نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا
اللہ پاک دی عدالت لگی ہوئے گی اللہ ہر بندے نو 4 سوال کیتے جانے نے ہر کسی نو 4 سوال ہونے نے امیر غریب مالدار دولت مند سبن کوئی علم والا ہے کوئی عالم دین یا کوئی گناہگار یا کوئی ولی سبنوں 4 سوال 4 سوال ایک کیتے جانے نے پہلا سوال کی کیتا جانے میرے آقا فرمان دیں گے فرمایا کوئی اتھے قدم نہیں ہلا سکے گا کوئی اپنے اور لوگوں کوئی قدم نہیں ہلا سکے گا جدو تک سوالوں دے جواب نہیں دے لے گا آئے کیڑے سوال نے سننا اندرا اللہ نے سب تو پہلا سوال کرنا ہے اوے بندے دسنا میں تینوں زندگی عطا کی تھی اور 10 اس زندگی نو کتھے گزار کے آئے ہیں کمہ دے اندر گزار کے آئے وہ کی آکھیں گا اللہ میں تے ظلم کردہ گزار آیا میں تے لوکانوں پھنے کھانیاں بدماشیاں تے چدراہٹاں تے افسر گیریاں وخاندہ آ گیا میں تے قطع تعلقیاں رشتے توڑدہ ظلم تے ستم کردہ ہاتھ کھاندہ لوکاں تے زیادتیاں کردہ گالیاں کردہ لوکانوں مندہ بولدہ غریباں تے ظلم کردہ میں اللہ جا گیا نا سونیا اور نا تکبر کریا کر اپنے تے اور نا مان کریا کر جے کتے غصہ آ جائے کسے کو لو پاتا کاٹا ہو جائے تے صبر کر جایا کر اور قوت برداشت پیدا کریا کر اور مر جانائی اور ٹر جانائی دنیا تو اور سونیا ٹر جانائی قبران چے پہ جانائی اور کتے ہنج دا بول زبان چو زندگی چے کٹیا کر اور کوئی بندہ تم مرے تے نہ کوے شکر مغروں لے گیا ہے شکر جان چھوٹ گئی ہے نا سونیا اور چنگا لفظ کڑیا کر اور کسے کلوں غلطی ہوئے تے معاف کر دیا کر زیادتی اور کچھ جنابے والا تیرا نقصان کر جاتے معاف کر دیا کر دھیان کرنا ذرا کی دسیں گا اللہ نے میں تے زندگی گزار کے آیا سیاست دے ڈیریاں تے گزاری ہے اللہ میں تے زندگی گزار کے آیا صرف دنیا کماندہ آیا پیسہ آ جائے حلال داوے حرام داوے سود داوے رشوت داوے ڈیلنگ داوے کوئی بھی آنا چاہیے مال آنا چاہیے دولت ہونی اللہ میں تے پیسہ کماندہ آ گیا اور کیے دس نہیں رحمان نہ نماز دا پتہ ہے نہ قرآن دا پتہ ہے نہ حدیث تے سنت دا پتہ ہے نہ توحید اور پتہ ہی تے صرف تے مال دا پتہ ہے اور دولت تے ڈیلنگ دا پتہ ہے کنوں کیویں دھوکا دینا ہے کنوں کیویں لٹنا ہے کدے نہ کیویں فراڈ کرنا ہے کدے نہ کیویں دھوکا کرنا ہے کدے کنا مال قبضے تے کرنا ہے کدے پلاٹ تے قبضہ کرنا ہے کدے مکان تے قبضہ کرنا ہے کدی دکان تے قبضہ کرنا ہے کدی عزت تے ہاتھ پانا ہے کدے نہ زنا کرنا ہے اینی شراب پینی ہے روز پوڈر پینا ہے چرساں پینیاں نے لوکاں نوں رسوا کرنا ہے لوکاں نوں چلاکیاں کرنیاں نے لوکاں نوں ہوشیاریاں کرنیاں نے لوکاں نوں زبان دی چلاکی اور نہ سونیا اوے کچھ رحمان نوں دس نہیں اور جے تو نامی دسے گا اینا تیرے ہتھاں تیرے خلاف ہو جانا جنہ ہتھاں نال لوکاں تے ظلم کردا رہیا ہے اینا اکھاں تیرے خلاف گواہیاں دینیاں نہیں اور جنہ اکھاں نوں اوارا کردا رہیا ہے اور سونیا اور تیرے جسم نوں ادا انہاں نوں زبان لگ جانیاں نہیں اے نہیں تیرے خلاف گواہیاں دے لگ جانے اور دسنا پھر کی کرے گا اور نہیں مار سکے گا جھوٹ اور نہیں اور کسے دیا سفار چپوا کے جانا نہیں چھڑا سکے گا دنیا تے وکیل تے در تے عدالتاں خرید لینا ہے تعلق ازما لینا ہے اوہ ہوتے کیڑا تعلق ازمائے گا دھیان کرنا ذرا اور میرے آقا فرمان دیں گے فرمایا جان نہیں جھٹے گی ہوتے کوئی بندہ بہانہ نہیں کر سکے گا فرمایا جڑا بندہ 60 سال زندگی تے گزار لے فرمایا تے بہانہ نہیں کر سکے گا اور
اوتے جنا اے نہیں کہہ سکے گا میرے کو مولوی نہیں پہنچے, میرے کو قرآن نہیں پہنچیا, میرے کو حدیث نہیں پہنچی, میرے کو نماز نہیں, نا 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 اوتے قربان بھی نہیں چلنا. اور زندگی گزارو نمازاں پڑھ دیاں قرآن حدیث اور دنیا کمانی چاہیے مجبوری ہے سونے بچیاں دا پیٹ بھی تے بھرنا ہے پر ترجیح قرآن تے حدیث دے اسلام نو دیا کر. اور جدو دین نو دے گا اور جدو قرآن تے حدیث والی دولت نو دے گا رحمان دنیا تیرے قدمہ تے رکھ دے گا. اللہ دنیا دیاں دولتاں تیرے پیچھے لا دے گا. اس وقت زندگی اسلام والی گزار. ایک سوال ہو گیا اور دوسرا سوال سن لینا. اور دوسرا سوال کیتا جانا ہے بندیا اور دس میں تینوں جوانی عطا کی تھی اس جوانی نو کتھے گزار کے آئے ہیں اور کنہ کماں دے اندر گزارے. اور نانا جوانا اور بدماش سمجھن والے اپنے آپنوں اور بڑے ٹن بنانا ہے جمعہ چے جانا ہے تے جناب کسیا لباس پا کے مچھ نو پٹ دینا ہے تھلے کھیڑی پانا ہے چونک چے کھڑا ہو جانا ہے بڑا کنڈا بنیا پھرنا ہے ہاتھ چی آئی فون ہے تے جناب والا ایتھے پسٹل لایا ہے. میرا کون کی بگاڑ سکتا ہے مینوں کوئی کی کہہ سکتا ہے نہ ماں میرا کچھ بگاڑ سکتی اور نہ باپ بگاڑ سکتا ہے نہ کوئی ویر بگاڑ سکتا ہے اور نہ کوئی بڑا بگاڑ سکتا ہے. ہاں تو جوان ہو گیا ہے اور تیرا کوئی کچھ نہیں بگاڑ سکتا پر یاد رکھیو رحمان او بڑا ہی قدرت والا ہے. اور یاد رکھی او دی پکڑ بڑی سخت او دی لاٹھی پہ آواز ہے اونے تیرے میرے ورگے جوان پتہ نہیں کنے کو بنا کے مٹی نال مٹی کر ڈڑے نے اور نشانی مٹ گیا ہے اور نام ہی ختم ہو گیا ہے اور شہرت یافتہ ہو گیا ہے تے تکبر کرنے میں لئی پھرنا ہے دولت مند ہو گئے اور میں بڑا امیر زیادہ تے میں بڑا دولت مند اور تینوں عہدہ مل گیا اور میں تے بڑا میرے اندر ہے میں فلاں کر سکنا میں بھی کر سکنا اور میں تے ہے بھی استعمال کر سکنا. اور کیڑیاں آکڑاں لئی پھرنا ہے اور تے فرعون تے نمرود دیاں آکڑاں رحمان پن چھڑیاں نے اور تو کس باغ دی مونی ہے آکڑ نہ وخایا کر جوانی دے اور نہ مان کریا کر ایویں حسن تے مان نہ کریا کر اور نہ جوانی تے مان نہ کریا کر عہدے تے مان نہ کریا کر اور اپنے لباس تے پرسنالٹی تے مان نہ کریا کر کوٹھی تے بلڈ تے کار تے مان نہ کریا کر حسب تے نسب تے مان نہ کریا کر اور ایویں تکبر اپنی عبادت تے مان نہ کریا کر اپنی جناب والا خرچ کیتے تے مان نہ کریا کر تکبر نہ کر بھئی اور جوانا جوانی گزارنا ہے. اور دو قسم دے جوان نے اس معاشرے دے اندر ایک جوان ہوئے جڑا جناب والا جوانی گزارتا رب دیاں نافرمانیاں جے راتاں نو نیند نہیں آندی گندی فلم نہ ویکھ لے گانا نہ سن لے موسیقی نہ سن لے زنا نہ کر لے نویں تو نویں نو بستر تے ظالم تے بغیرت تے کنجر نو لڑکی چاہیے زنا بات تے چاہیے شراب نہ تو ہوندا ہے چرسا پیندا تے پاؤڈر پیندا تے فیما بڑا جناب والا اے پنے خام بندا ہے اے جناب والا اوے ہر بندہ سے جوان تو نفرت کردا ہے جوانی چ اکھاں نو وارا کردا ہے زبان نو بے لگام کردا ہے جوانی چ اینا ہتھاں نال زنا کردا ہے اور جوانی دے اندر دل گندا کردا ہے دماغ گندا کردا ہے جوانی دے اندر اینا کناں نو گندا کردا ہے. ایسے جوان تو سارے نفرت کردے نے اوے فرشتے بھی نفرت کردے نے رحمان بھی نفرت کردا ہے تے دوسرے پاسے ایسے بھی تے جوان ہے اور جڑے جوانیاں گزار دے نے قرآن تے حدیث واسطے گزار دے نے اور سنت تے توحید دی تبلیغ چ گزار دے نے یہ جوانی گزار دے پیا
اللہ اللہ دھیان کرنا ذرا میرے آقا فرماندے نے فرمایا اللہ نو ساریاں عبادتاں جو جوانی دی عبادت بڑی پسند ہے اور جوانی دی نماز بڑی پسند ہے جوانی دی تہجد جوانی دی شراط جوانی دے نوافل جوانی دی تبلیغ جوانی دا جہاد جوانی دا روزہ جوانی دا صدقہ جوانی دا حج جوانی دا عمرہ جوانی دی تبلیغ جوانی دی سنت دا شوق جوانی دی اندر ایسیاں محفلاں سجام دا شوق اوے اللہ نو اوے جوانی دی عبادت تے جوانی دا عمل بڑا پسند ہے دھیان نال ذرا گل سنیا جے میرے آقا فرماندے نے فرمایا جڑا بندہ جوانی دی اوے جوانا اوے زنا کرن والیا اوے جوانی نو تباہ کرن والیا اوے جوانیاں روز روز نہیں لبدیاں اور جوانی کو وار لبدی ہے فائدہ اٹھا لے اور منا لے رحمان نو ابدا جناب والا میرے آقا فرمان دیں گے فرمایا جڑا جوانی تے تہجداں پڑھ دے نمازاں پڑھ دے جوانی چے فجر ٹائم دے ظہر ٹائم دے عصر مغرب عشاء ٹائم دے اشراق پڑھ دے ضحا پڑھ دے دین دیاں محفلاں سجاندا ہے صدیق دی نوکری کر دے فاروق دی نوکری کر دے عثمان تے حیدر کرار تے حسن تے حسین دی نوکری کر دے توحید دا پرچار کر دے حدیث دی تبلیغ کر دے اسلام نو اگے پڑھ جاندہ ہے اور جوانی تے رفاع آمد خدمت خلق دا کم کردہ ہے جوانی دے ابدر اور سونے مسجد سجاندہ تے مسجد بناندہ ہے جوانی دے ابدر بڑے بڑے نیک عمل کردہ ہے جوانی تے ماں دی خدمت جوانی تے باپ دی خدمت جوانی دے ابدر ہر کسے نہ رشتہ نہ باندہ ہے جوانی دے ابدر ہر کام ڈر ڈر کے کردہ ہے میرے آقا فرمان دے نے فرمایا ہون تڑپیا جے بار والے ابدر والے فرمایا قیامت دن ہوئے گا جدو ایسا جوان رحمان دی عدالت چ جائے گا اللہ فرمان گے او فرشتیو اس جوان نو علیحدہ کر دیو اللہ پاک ایسے جوان نو اپنے عرش عظیم دا سایہ عطا کر دے گا ٹھنڈا بندہ نہ بولے گج کے دوجے بولو سبحان اللہ ایک کریات چوک کے کہو سبحان اللہ اور صرف او ہاتھ چکے تے سبحان اللہ کہے جس قیامت نو عرش عظیم دا سایہ لینا انشاءاللہ اور یا بارہ لینا لینا دو بھی ہاتھ چکے کہو انشاءاللہ اللہ اللہ دھیان کرنا ذرا غور کر دے جانا اور جوانیاں گزار سونیاں اور سونیاں گزار لے آنا میں تینوں ایک جوان مکھاواں میں تینوں ایک جوان مکھاواں اور جوانیاں ہے وینی اپنی جوانی تے غور کر لے ایس جوان دی گل سن لے اور جس جوان نے 116 سال عمر پائیے تے 16 سال تی عمر چے خانہ کعبہ چے داخل ہوئے مسجد حرام چے داخل ہوئے حرم پاک چے داخل ہوئے تے 100 سال دا طویل عرصہ بیت اللہ تے گزار دیتا ہے اور اینو نام دیتا جاندہ ہے کبوتر کعبہ ہے چند دن پہلا اور لوگوں بیت اللہ دے سامنے نمازہ پڑھ دیا آسمانہ تو بلاوا آ گیا ہے موت دا پیغام آ گیا ہے اور میں دسن لگا او لوگ جنہ دے پارے جدو دنیا تو جاندے نے تے آواز ہوندی ہے یا ایتو النفس المطمئنہ ارجی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی غور کرنا ذرا دھیان کرنا ذرا جوانی دی ابدر 16 سال دی عمر تے داخل ہویا ہے اور لوگوں جوانی گزاری تے بیت اللہ دی خدمت کر دیو جوانی گزاری کبوتر کعبہ کھیا جاندے جوانی گزاری نمازاں پڑھ دیاں اور جدوں ویندے نے لوگ تے طواف کر دے نماز دا ٹائم تے امام کعبہ تے بالکل پیچھے کھڑا ہوندا ہے اوے آخر کار بیت اللہ دی
دی خدمت کر دیاں جوانی لگ گئی ہے اور بڑا پا گیا 116 سال دی عمر ہے میرے رحمان نو ایڈا چنگا لگتا ہے رب نے پہلا تے اپنے گھر چ ساری عمر رکھی ہے 116 سال دی عمر تے رحمان نے اپنے گول بلا لیا ہے